گل توجہ نہ سنی کچھ بندے ایسے بھی ہیں نے جڑے آندے نے جی نبی پاک کی صرف ایکو ہی تھی سی کیا دیں سارے بولو ذرا حضور دی ایک ہی تھی اے جڑیاں تسی آندے نا حضور دی چار تھیاں اے گل غلط ہے جی تواڈے دلیل ہے جی دلیل ہے کہ نبی پاک علیہ السلام دی بیٹی کو بس اس کو علاوہ کوئی کر ایک پاسے میں سجنوں تاریخ تے ایک پاسے میں اللہ دا قرآن سبحان اللہ اور اے دسو بندہ تاریخ دی مننے کہ اللہ دے قرآن دی مننے سارے بولو حضرات کدی مننی چاہیے جی اللہ دے قرآن یاد رکھنا جتھے قرآن آ جائے اوتھے کسی چیز نو اگے نہیں لے آیا جا سکتا تو جتھے حدیث آ جائے اوتھے تاریخ نو نہیں لے آیا جائے تو جتھے ڈائریکٹ قرآن دے نال تاریخ ٹکرا رہی ہوئے اسی تاریخ نو نہیں مننا گے اسی رب دے قرآن نو مننا گے میں کہ اللہ قرآن دے اندر بنات دا صیغہ استعمال جمع دا کر دے پیا تو میں کہ اللہ قرآن جا کے نبی دی ایک تھی نہیں نبی دیاں تھیاں نے تو آکے نبی دی ایک تھی ہے میں کہ اسی تیری گل نو نہیں مننا گے اسی تے رب دے قرآن نو مننا گے کنو مننا گے جی رب دے سارے بولو ماشاءاللہ کنو مننا گے رب دے قرآن نو مننا اللہ تعالیٰ نے فرمایا حبیب اپنی بیویاں نو فرما دیو اپنی بیٹیاں نو فرما دیو اور ایمان والی عورتاں نو فرما دیو کی فرمایا یدنین علیہن من جلابیبہن انہاں نو کہو جدو گھروں نکلنا ہوئے جڑی چادر سر تے لئی رہے اسی چادر دا ایک پلہ پڑھ کے اپنے چہرے آگے یعنی پردہ کر کے نکلے آج دی تقریر جڑی میں تھوڑے سامنے کرنی ہے وہ دا موضوع ہے پردے کی اہمیت کی جی پردے کی اہمیت یاد رکھو جڑیاں بچیاں ہوتی ہیں نا بچیاں انہاں دے کپڑیاں دا اہتمام کرنا چاہیے کی کرنا چاہیے کپڑیاں دا اہتمام کرنا چاہیے جڑے بچیاں نو کپڑے پوائے جاندے نے ایک تے چھوٹے نہ ہو دوسرے باریک نہ ہو آج ساڑھے معاشرے دے اندر اسی جدو ٹی وی دے اندر ساڑھیاں ماما پہنوں گے ہوتی ہیں نا انگریزاں نو کپڑے پایا یا ہندوؤں نو کپڑے پایا بیکھدیاں وہ جویں دے انہاں بیبیاں نو کپڑے پایا جیو جویں دا فلاں ایکٹر نے سوٹ پایا سی نا میں انہاں دا سوٹ بنا میں انہاں دے کپڑے پایا یاد رکھنا ساڑیاں بیٹیاں بیویاں بہناں واسطے انڈیا دی ایکٹر رول ماڈل نہیں ہونی چاہیے بلکہ نبی پاک دیاں بیویاں ماڈل ہونی چاہیے یا نبی پاک دیاں بیٹیاں ماڈل ہونی چاہیے ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہ آپ نے کول حضرت عبد الرحمن بن ابو بکر دی بیٹی آگئی حضرت حفصہ حضرت عائشہ صدیقہ دی بھتیجی حضرت عائشہ صدیقہ دی بھتیجی آگئی وہ جدو حضرت عائشہ دے کول آئی نا انہوں نے جڑا دوپٹہ سر تے لیا سی نا وہ دوپٹہ بڑا باریک سی بہت باریک دوپٹہ حضرت عائشہ صدیقہ نے کول جدو آپ کی بھتیجی آئی تو آپ نے کی کیتا اس لڑکی دے سر دے اوپر دوپٹہ اتاریا موٹی چادر اس بچی دے سر تے دتی کہ اس دوپٹے نو پھاڑ کے ٹکڑے ٹکڑے کر کے نا اپنی بھتیجی دے ہاتھ وچ دے کے کہدیاں نے اے دوپٹہ لے جا تے جا کے اپنی اماں نو کہیں اج تو بعد مینوں انج دا پتلا دوپٹہ نہ دیوے جدوں دینا موٹی چادر میرے سر تے دیا کر حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نبی پاک دی صاحبزادی ارشاد فرمادیاں نے تواڈے بچے نکے ہون چھوٹے بچیاں بھی تے بچے بھی آپ فرمادیاں نے اور نکے بچیاں نو پردہ کرن دا ایڈا کو ول سکھا دیو ایڈا کو پردے دا انہاں نو پابند بنا دیو کہ جدوں تواڈے بچے بڑے ہون نا کہ بے پردہ لوکاں کولوں انہاں بچیاں نو ویسے ہی نفرت ہو جائے گل سمجھے ہو کہ نہیں یعنی بچیاں دی تربیت اس طریقے نہ
بچیاں تے بچے بڑے ہو نا وہ بے پردہ لوگاں نو ویکھ کے جی منہ ہی پھیر چھڑن کر آخر نے کیڑی دنیا پھردے پہنے اساں جس نبی دا کلمہ پڑھے ہیں اس نبی نے تے پردہ کرنے دا حکم ارشاد فرمایا. سنو جی حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک کے راوی ہیں جامع ترمذی کی حدیث پاک موجود ہے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماتے ہیں کہ نبی پاک علیہ السلام نے فرمایا عورت یعنی عورت دا معنی یہ چھپانے والی چیز. عورت دا معنی ہی پردہ ہے. فرمایا عورت ہے یعنی چھپانے والی چیز ہے. فرمایا اے عورت جدو گھروں نکل دی ہے نا تو نبی پاک علیہ السلام فرماتے ہیں شیطان اے دے والے چانکدا ہے, شیطان انہوں ویکھدا ہے. اور محدثین نے بڑی پیاری گفتگو تے فرمائی. فرماتے ہیں اگر کسی دی بیٹی بہو گھروں باہر نکلے تے رستے وچ کوئی بندہ کھلو کے او دے بعد ٹکٹکی لا کے ویلا رہے, فرمایا سرکار نے اس حکم دے پیش نظر فرمایا جب عورت گھر سے نکلتی ہے تو شیطان اس کو جھانکتا ہے. گویا جڑا کسی دی بیٹی بہو والوں نظراں للچائیاں نال ویکھدا او انسان نہیں, مصطفیٰ نے انہوں شیطان آکھیا. تے گلی دی نکر تے کو بندہ کھڑا ہوئے تے کسے گھر دے وچوں کسے دی بیٹی بہو بہن نکلے, اس بندے نو ویکھ کے اگر کسی دی بیٹی گلی بلا جائے اس بندے نو اپنے وچ تے کتے وچ فرق نہیں کرنا چاہیے. وہ بندہ اس کتے تو بھی بدتر ہے جدے والوں ویکھ کے کسی دی بیٹی بہو بہن رستہ بلا جائے, گلی بلا جائے. حضرت سیدنا حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک تراوی آپ فرماتے ہیں بالا گانی فرماتے ہیں ایک گل میرے تک پہنچی ہے ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قالا کہ نبی پاک علیہ السلام نے فرمایا لعن اللہ الناظر والمنظور الی او کما قال. سرکار فرماتے ہیں اللہ تعالیٰ ویکھن والے تے بھی تے بخان والی تے بھی یعنی جن نے ویکھن دا موقع دیتا ہے اللہ تعالیٰ انہاں دعاں تے لعنت فرماندا ہے. جڑی عورت کرو کان سنور کے نکلے خوشبوئاں لا کے نکلے میرے کریم نبی علیہ السلام فرماتے ہیں اللہ تعالیٰ اس عورت سے بھی لعنت بھیج دے جڑی عورت کرو کان سنور کے نکل دی ہے. فرمایا جڑا انہوں ویکھدا پیا للچائی نظر دے نال فرمایا اس بندے تے بھی اللہ لعنت بھیجدا ہے. اچھا یہ تھے ایک ساڑھے معاشرے اندر ایک جملہ پر اجی بیبیاں حکم ہے کہ بیبیاں جگہ نا یہ پردے دا اہتمام کرن انہوں نے کرو جو نکلن کیوں نگاہاں نیویاں کر کے نکلن. میں کہا بیویاں تے ساریاں قیدہ لاندے ہو کہ بیبیاں حکم ہے جی وہ نگاہاں نیویاں کرن. اللہ نے جس قرآن فرمایا نا کہ عورتوں کو اللہ نے حکم دیتا ہے کہ نگاہاں نیویاں کرو, اس سے قرآن اندر اللہ نے مردوں بھی ایک حکم دیتا ہے. سبحان اللہ. یہ سبحان اللہ کو کہ میں اللہ دا قرآن پڑھنا تھوڑا سا. اللہ کریم فرماتا ہے وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ. اللہ فرماتا ہے وَالَّذِينَ زُلْفَ وَلِيَا سونیا اپنے وحی یوحا دے سونے سونے مقدس لب کھول کے ارشاد فرما دے قُلْ لِلْمُؤْمِنَاتِ فرمایا اپنی ایمان والیاں بیویاں نو فرما دے یغضضن من ابصارہن کہ اے مسلمان بیویو اے ایمان والی عورتوں اپنی نگاہاں نو جدو رکھو تے نیویاں رکھو اپنی نگاہاں جھکا کے رکھو ویحفظن فروجہن فرمایا اپنی عزت دی حفاظت کرنا اپنی شرمگاہ دی حفاظت کرنا. اللہ نے اس قرآن دے اندر عورتوں کو حکم ارشاد فرمائے کہ اے حفاظت کرو. اسی قرآن اندر اللہ نے مردانوں بھی حکم ارشاد فرمائے. اللہ فرماتا ہے قُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ. اللہ فرماتا ہے اے حبیب تسی ایمان والے مردانوں فرما دیو اے ایمان والے ہو جدو بھی گلی وچ چلو اپنی
سماعت کرنا مسجد نبی شریف صحابہ کرام دا مجمع ہے میرے کریم نبی دی بارگاہ دے اندر صحابہ کرام بیٹھے ہوئے ہیں کہ میرے آقا نے فرمایا میرے غلاموں ایک دسو عورت واسطے سب تو بہترین چیز کیڑی ہے عورت واسطے سب تو بہترین چیز کیڑی ہے جدو سرکار نے یہ سوال صحابہ کو کیتا صحابہ کرام نے آقا کو جملہ سنیا ہے مگر کسی صحابی نے کوئی جواب نہیں دیتا میرے آقا نے فرمایا اچھا میرے غلاموں چلو سوچ کے ادا میرے جواب دے دینا کہ عورت واسطے سب تو بہترین چیز کیڑی ہے صحابہ کرام نے سنیا آقا کریم نے فرما دیتا تھوڑی دیر تو بعد میرے آقا اٹھے آقا اپنے گھر تشریف لے گئے صحابہ کرام اپنے اپنے گھر چلے گئے انہاں صحابہ دے اندر میرے نبی دا ایک غلام بیٹھا ہے جنہوں دنیا مولا علی شیر خدا قدیم ادھری ذرا ہاتھ چوکیا خدا سبحان اللہ سیدنا مولا علی شیر خدا کرم اللہ خدا آلہ وجہہ الکریم آپ بھی انہاں صحابہ در موجود سن آپ اٹھے تھے آپ بھی اپنے گھر تشریف لے گئے کہ سرکار دے غلام علی المرتضی اپنے گھر گئے نے کہ جا کے سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ جا کے فرمانے نے اے بیٹی فاطمہ میری رفیقہ حیات اے پیارے علی فرماؤ فرمایا اے فاطمہ یہ دس عورت واسطے سب تو بہترین چیز کیڑی ہے سیدہ فاطمہ نے جدو علی پاک کا جملہ سنیا جملہ سن دیا سار آپ کے دیا نے پیارے علی عورت واسطے سب تو بہترین چیز اے کہ عورت کسی غیر محرم نو نہ ویکھے تے نہ غیر محرم اس عورت نو ویکھے یعنی غیر محرم اس عورت والوں نہ ویکھے یہ عورت اپنا آپ چھپا کے رکھے کہ کوئی غیر محرم اس عورت نو نہ ویکھے یہ عورت کسی غیر محرم والوں نہ ویکھے علی پاک نے سوال کا جواب سن لیا اگلی نماز دا ٹائم ہویا کہ مسجد دے اندر آئے صحابہ کرام بھی بیٹھے نے میرے آقا بھی بیٹھے علی پاک کر دے آقا تسی فرمایا سی کہ عورت واسطے بہترین چیز کیڑی ہے حضور میں او دا جواب عرض کرنا چاہنا میرے آقا نے فرمایا علی دس کی جواب ہے عرض کر دے یا رسول اللہ عورت واسطے سب تو بہترین چیز ہے کہ عورت کسی غیر محرم رو نہ ویکھے کہ نہ ہی کوئی غیر محرم اس عورت رو ویکھے میرے آقا نے جدو علی کا جواب سنیا سرکار نے مسکرا کے فرمایا علی یہ جواب تینوں میری بیٹی فاطمہ دیتا ہونا ہے یہ جواب تینوں میری بیٹی فاطمہ دیتا ہونا ہے علی جی آقا بالکل یہ جواب تینوں فاطمہ تو زہرا نے دیتا ہے میرے آقا نے مسکرا کے فرمایا قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الفاطمہ تو بضعۃ منی میرے آقا نے فرمایا ہاں یہ جواب میری بیٹی فاطمہ دیتا ہونا ہے کیونکہ فاطمہ میں محمد دے جگر دا ٹکڑا ہے فرمایا فاطمہ میں محمد دے جگر دا ٹکڑا ہے حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا آپ نے پردے دے متعلق یہ تھوڑا ارشاد فرمایا کہ کوئی غیر محرم انہوں نہ ویکھے کہ ایک کسی غیر محرم والوں نہ ویکھے حضرت گرامی حضرت فاطمہ تو زہرا وہ ہستی نے جنہ دا کدی سورج نے بال بھی نہیں سی ویکھیا اور حدیث پاک دے اندر مولا علی شیر خدا بھی حدیث پاک کو بیان کر دے حضرت سیدنا ابو ایوب انصاری بھی اس کو بیان فرما دے کملی والے آقا نے فرمایا جدو قیامت دا دن ہوئے گا ایک منادی ندا کرے گا اے اہل محشر اپنیاں نگاہاں جھکا لو حضور دی بیٹی فاطمہ تو زہرا گزرنے والی ہے حضرت گرامی روایاتی چونگا سیدہ فاطمہ تو زہرا دنیا میں تے پردہ کر دیے رہیاں رہے پر قیامت والے دن پردے دا عالم ہوئے گا آپ نقاب اوڑیا ہوئے گا 70,000 حوراں سیدہ فاطمہ دے آلے دو آلے ہون گیا ایک بجلی دی چمک لی طرح پل سرا
جان گے آقا کیڑا کیڑا بندہ جنت نہیں جائے گا فرمایا نمبر 1 دیوس بندہ جنت نہیں جائے گا دوسرے نمبر پہ فرمایا او عورت جڑی مردوں کی طرح اپنی فضاقتہ بنا کے رکھ دی ہے فرمایا او عورت جنت نہیں جائے گی یا تیسرا فرمایا جڑا بندہ شراب دا عادی ہے یعنی چھڑ دے گی شراب پیوی جاندا ہے فرمایا شراب دا عادی بندہ فرمایا او جنت نہیں جا سکدا اور ذرا اس حدیث پاک تے غور کرنا فرمایا 3 بندے جنت وچ نہیں جان گے شراب پین والا عادی فرمایا او جنت نہیں جائے گا اور مرداں دی طرح وضاقت اختیار کرنے والی عورت یعنی او عورت جڑے اپنے وال بندیاں دی طرح بنا کے رکھ دی ہے کپڑے بندیاں دی طرح پاندی ہے اے بوٹ بندیاں دی طرح پا کے رکھ دی ہے بندیاں دی طرح بناؤ سنگار کرنے والی فرمایا عورت جنت وچ نہیں جا سکتی محدثین نے لکھیا فرماتے ہیں او بی بی جڑی مرداں دی وضاقت اختیار کرے فرمایا او بی بی بھی جنت نہیں جا سکتی کہ او بندہ جڑا بیبیاں دی طرح کان وچ والیاں پا کے پھردا رہے اے بیبیاں دی طرح ہاتھ وچ چوڑیاں پا کے پھردا رہے اے بیبیاں دی طرح کپڑے پائے اے بیبیاں دی طرح ناخن رکھدا رہے فرماتے ہیں او بندہ بھی جنت وچ نہیں جا سکدا او بی بی بھی جنت نہیں جا سکتی جڑی بیبی ہو کے مردوں والی وضاقت اختیار کرے تے او بندہ بھی جنت نہیں جا سکدا جڑی بیبیاں دی طرح چوڑیاں رکھ کے پیچھے پونیاں پا کے پھردا رہے گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا دیوس بندہ بھی جنت نہیں جا سکدا سرکار اے دیوس کیوں آخدے میں ساڈے وچ کوئی جملہ بولیا جاندا ہے او فلاں تو تے بڑا بڑا دیوس ہے اگر پوچھیا جائے تے کسے نوں دیوس دے معنی دا پتہ نہیں آؤ سنو دیوس کیوں کہندے نے دیوس اس نوں آکھیا جاندا ہے جڑا بندہ گھر دا حکمران ہوے گھر والیاں تے حکم لاگو کردا ہوے تے گھر والے اودیاں گلاں سن کے مندے بھی ہون فرماندے دیوس اس بندے نوں آکھیا جاندا ہے جڑا گھر دا حکمران ہوے لیکن اے دے باوجود اپنی بچیاں نوں پردہ نہ کرائے اپنی بچیاں نوں پردہ نہ کرائے اپنے بچیاں نوں پردے دا پابند نہ بنائے فرمایا او بندہ دیوس ہے فرمایا او بندہ بھی جنت نہیں جا سکدا میرے آقا دا فرمان ہے تھوڑے وچ ہر بندہ حکمران ہے فرمایا ہر بندہ اپنے گھر دا حاکم ہے فرمایا قیامت والے دن اس بندے کولوں او دی رعیت دے بارے وچ سوال کیتا جائے گا سوال کیتا جائے گا کہ تیری بیٹی سی تو اینوں پردہ کیوں نہیں کرنا سکھایا کہ تیری بیوی سی تو اینوں پردہ کیوں نہیں سکھایا کہ تیری بہن سی تو اینوں پردہ کرنا کیوں نہیں سکھایا کہ تیری ماں سی تو اینوں پردے دا کیوں نہیں آکھیا حدیث پاک نظر آتا ہے ایک بی بی 4 بندیاں نوں دوزخ لے کے جائے گی بیٹے نوں بھرا نوں بھائی نوں تے خاوند نوں جب عورت نوں لے کے جائے پوچھا جائے گا ہاں میں دس وہ کہے گی یا اللہ اس جرم کے اندر میں کلی نہیں میرے نال 4 اور بھی ہیں میں پردہ نہیں سا کرتی میرے بھرا نے مینوں کدی آکھیا ہی نہیں سی میں پردہ نہیں سا کرتی میرے باپ نے کدی مینوں ڈکے نہیں سی میں پردہ نہیں سا کرتی میرے شوہر نے کدی مینوں منع نہیں سی کیتا پھر میرا بیٹا ہو گیا انہاں نے کدی مینوں نہیں آکھیا تو پردہ کر یا اللہ یہ 4 بندے بھی مجرم نے سرکار دا فرمان ہے وہ بی بی 4 بندیاں نوں اپنے نال جہنم لے کے جائے اس واسطے گرامی قدر اللہ اگر اللہ نے بیٹیاں عطا کیتیاں نے بیٹیاں دی تربیت اونج کرو جویں مصطفیٰ کریم نے اپنی بیٹیاں دی تربیت فرمائی دیکھو جدو اسی دنیا کے اندر رہ رہے ہیں چل کر رہے ہیں اسی کپڑے پانے ہیں نبی پاک علیہ السلام نے ارشاد حضور نے فرمایا قرب قیامت ایک ویلا ایسا بھی آئے گا کہ لوگ کپڑے تے پان گے مگر ننگے ہوں گے کی فرمایا لوگ کپڑے پان گے لیکن لوگ ننگے ہوں گے محدثین نے بڑی گفتگو فرمائی ہے تو فرماتے ہیں کیویں فرماتے ہیں ایک وجہ ہے کہ لوگ کپڑے تے پان گے مگر انہیں باریک ہون گے جسم سارا بھی جو نظر آتا ہے کپڑے تے پائے لیکن نظر دوسرا فرماتے ہیں ایڈے کو ٹیگ فٹنگ والے کپڑے پائے ہون گے جدے جو بندے دا پورے جسم دا انگ نظر آ رہا ہے آج تو 15-20 سال پہلے
اگر کسی بندے دے کپڑے دے اتنے کوئی ٹک لگ جاتا سی تو بندہ بڑا مایوس سمجھتا سی وہ یار شلوار نو ٹک لگ گیا انہیں رفو کرا لی تے اج کل تے باقاعدہ فیشن آ گیا کئی منڈیاں نے دیکھا انہاں پینٹاں جنیاں پائیاں ہوئی نے وہ گوڑیاں کوئی تو کٹی ہوئی وہ ابری ہوئی ایک میں پوچھا میں کاکا ہے کی ہوئے یہ پاٹ بھی اندر نہیں جی پارٹی نہیں ہے یہ فیشن ہے آج کل یعنی کوئی تو گوڑیاں تو ایسے جڑے شرٹاں پائیاں عجیب و غریب میرے کریم نبی علیہ السلام نے ارشاد گرامی سرکار فرمانے نے آپ فرمانے نے جس قوم دی مشابت اختیار کرو گے قیامت والے دن اس قوم دے نال اٹھائے جاؤ آج جیسے ٹی وی تے دیکھ لینے فلاں ایکٹر کو نے اجے دے کپڑے پائے چلو جو دے پا فلاں ایکٹر نے اجے دے کپڑے پائے او دے مطابق پا سرکار فرماتے ہیں من تشبہ بقوم فہو منہم فرمایا جس قوم کی مشابہت اختیار کرو گے قیامت والے دن دے نال اٹھائے جاؤ آج جے کپڑے تسی ہندوؤں دی طرح پاندے ہو یاد رکھنا کل ہندوؤں دے نال اٹھائے جاؤ اگر اپنے والاں دے سٹائل ہندوؤں دی طرح بناندے ہو یاد رکھنا سرکار دے فرمان دے تحت انہاں نال اٹھائے جاؤ کہ آج کئی منجن نوجوان جڑے نے ایک تے بھی نا داڑھی لوا کے مکمل اڑی تے سٹ دینا تے ہے ہی گناہ ایک ایسے بدبخت نے وہ داڑھی تے لواندے ہی نے لیکن وہ داڑھی دا مذاق اڑاندے ہیں داڑھی نو ایتھوں اینج اس طرح بھرایا پھر ایتھوں اینج بھرایا پھر وہ داڑھی دے وچ کٹنگ کرا دیتی میں کہا تو جڑا نبی پاک دی سنت دا مذاق اڑانا نا خدا دی قسم تینوں قبر وچ انیاں جُتیاں پینیاں نے تو یاد رکھے گا کیونکہ حضور دی سنت دا مذاق اڑایا جا رہا ہے حضرت امام قاضی ابو یوسف رحمت اللہ علیہ ایک دعوت کا تشریف لے وہ کھانا جدو رکھیا گیا نا جگہ تو دوسری ایک سائڈ تے بادشاہ بیٹھا سی ادھر آپ بیٹھے سی آپ نے جو کھانے پر نظر ماری وہ کھانے کی ڈشاں دے اندر ایک ڈش دے اندر کدو شریف پہ آسے امام صاحب فرمان لگے اے کدو شریف پہ چوکے میرے نیڑے کر دیو میں تے بڑا پسند ہے جدو آپ نے کہا نا میں پسند ہے تو بادشاہ پھر جڑے چودھری ہوندے نا تے نخرے تھوڑے جا اونچے ہوندے نے اور بادشاہ کہا لگا اے میں تے پسند نہیں ہے بس او دی زبان کتنا جملہ نکلنے دی دیر سی کہ میں پسند نہیں امام صاحب کا چہرہ جلال نال سرخ ہو گیا آپ نے فرمایا جلدی کر کلمہ پڑھ لا نہیں تے میں ہنے تیرے قتل دا فتویٰ صادر کر دینا جلدی کر اپنے ایمان دی تجدید کر ورنہ میں تیرے قتل دا حکم جاری کر دینا کیوں فرمایا تیری جرت کیویں میں تو اس چیز تو نفرت کرے جڑی چیز محمد مصطفیٰ نو پیاری سی تیری جرت کیویں تو اس چیز والوں نفرت کرے جڑی چیز مصطفیٰ کریم نو پیاری تو میں کہا بندہ مومن ذرا غور کر تو اس داڑھی دا مذاق اڑانا ہے جڑی داڑھی مصطفیٰ کریم نے اپنے چہرے پاک تے سجائی ہوئی سی اللہ قرآن وچ مصطفیٰ دے چہرے دی قسماں اٹھاندا ہے لیکن امی قدر حضرات یہ ساڈے برخوردار نے ماشاءاللہ ساڈے طالب علم آج کل ماشاءاللہ پیرس کے اندر کئی سالہ تو خدمت سار انجام دے رہے ہیں دین دے معاملات جمعہ شریف نمازاں پڑھا رہے ہیں کئی سالہ تو بعد تشریف لے کے آئے اللہ تعالیٰ انہوں نے علم عمل عمر اچھ برکت عطا فرمائے ایک باری سارے سبحان اللہ فرمائیے اگر کسی دی نقل مارنی ہے نا کسی دی سیرت دے چلنے دیو محمد مصطفیٰ دی سیرت ہے یا حضور دی پاک بیٹی سیدہ فاطمہ الزہرا تے حضور دیاں بیٹیاں تے حضور دی بیویاں دی سیرت ہے ماما بہنا جس کو اپنا رول ماڈل قرار دے سکتیاں نے وہ یا مصطفیٰ دیاں بیویاں نے یا مصطفیٰ دیاں پیاریاں بیٹیاں نے سننا پردے دے حوالے نال عرض کر رہے ہیں اسی جدو بندہ مرد ہے نا بندے نو مرنے تو بعد کپڑے دیتے جانے نے کفن دے کے اچھا ویسے یہ بھی گل بڑی عجیب ہے نماز دا ٹائم ہو جانا 50 بندے بیٹھے ہون تے مصلی ویلا ہوئے تے مولوی صاحب نہ آن خدا نہ کرے 2 منٹ لیٹ نہ ہو جاؤ نہیں تے ساڈے بندے ایک نظر ہے جی گھڑی تے ہی ہوتی سکنٹ پھر سال دا لنگ جانا یار مولوی اجے تک آیا نہیں اجے تک مولوی آیا نہیں وہ 50 بھی بیٹھے ہونا تے مصلی تے کھلون دی باری آ جائے تے سارے کی جان نو بن جاندی وہ کھلوے گا کیڑا
تے مولوی بیٹھا ہوئے کوئی بندہ مسئلہ پوچھ لوے نا مولوی دے بولن تو پہلے 50 بندے بول پہ یار ایتھے انجے تے جے انہاں دے کولوں دعائے قنوت کھڑیا کر کے سن رہی ہے تے میرا خیال ہے میں پہلی لین بھی سیدھی نہ ہوندی جیڑا کام مولویاں دا مولویاں دے ذمہ رہن دیا کرو لیکن جڑی چیزاں ضروری نے بندہ مسلمان واسطے انہاں چیزاں دا علم حاصل کرنا بھی بندہ مسلمان دا واجب بندہ مر جائے تے انہوں کفن دے کپڑے دیتے جاندے نے 3 کنے سارے بولو ذرا کنے 3 کپڑے دیتے جاندے ہیں جے بی بی مر جاتے سوچ لو ایک باری بورڈنگ نہ کرا لئیے بی بی مر جائے تے انہوں کفن دے کپڑے دیتے جاندے نے بابا جی 5 کنے 3 وہی کپڑے ہوندے نے جڑے مرد نوں دتے جاندے نے تے 2 کپڑیاں دا وچ اضافہ ہوندا مرد دے 3 کپڑے ہوندے نے الفی لفافہ تے ازار عورت نوں جڑے 2 کپڑے اضافی دتے جاندے نے ایک کے سینے بند تے ایک اوڑھنی 5 کپڑے ہوندے نے عورت دے میں کیا واہ میرے مالک تیری قدرت تو صدقے جاواں اے زندہ ہوندے تے سر تو آندی سی میرے سر دے اوتے بوجھ ہے میں نہیں رکھنا منہ تے نہیں لینا سینے تے وہ ساتھ اٹھدا ہے یا اللہ مرن تو بعد انہیں کپڑے دے دیتے 3 اوہی مردہ والے ایک سر دے ہوتے ایک پھر اوڑھنی ساری چادریں اکٹھی کر کے منہ تے دے دیتی شریعت نے دسیا اے مسلمان بیٹی سن اے پردہ تیرے تے کسی عام بندے نے لاگو نہیں کیتا پردے دا حکم تیرے خالق نے دیتا ہوا انہیں تو منہ نہ پھیری جدو مرنا ہی مرن تو بعد انہوں 5 کپڑے وچ کفن دے کے توڑے آ جائیں نبی پاک علیہ السلام نے ایک صحابی اصل نام کی حضرت سیدہ ام خلاد رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے بیٹے سر حضرت خلاد رضی اللہ تعالیٰ حضرت حضور دے بڑے مفلس صحابی سن غزوہ بنی قریظہ دے اندر گلی وچ گزرتے سن پہ ایک یہودی نے اوپر پتھر مارے پتھر وہ یہودی عورت دا مقام انہوں یہودی عورت نے یہودن نے اوپر پتھر سٹیا وہ صحابی دے سر وچ بچے وہ صحابی رسول شہید ہو گئے اس صحابی حضرت خلاد کی ماں حضرت ام خلاد تک جدو اطلاع آئی تو حضرت ام خلاد رضی اللہ تعالیٰ عنہ تک اطلاع پہنچی تو آپ آئیاں اپنے بیٹے دے جسم دیکھو دیکھیا شہید ہو چکے حضرت ام خلاد آئیاں تے حدیث پاک دے الفاظ میں سنن ابی داؤد وچ روایت موجود ہے حضرت ام خلاد آئیاں تے برقع پا کے آئیاں پورا لباس اوڑھ کے پردہ کرا تے آ کے اپنے پتر دی میت دے کول بیٹھ گئے ایک صحابی کو بولے کہنے لگے سبحان اللہ اللہ دی شان ہے اس بی بی دا پتر مر گیا تے پھر بھی پردہ کر کے آئی صحابیہ حضرت ام خلاد نے جدو صحابی دا جملہ سنیا نا تو آپ نے بول کے فرمایا نبی پاک نے غلامہ گل سن میرا پتر مریا میری غیرت ایمانی نہیں مری میں اپنے پتر نو کھویا اور میں اپنی شرم و حیا نہیں کھوئی اے عورتاں نے جنہاں دا ذکر رب نے قرآن وچ کیتا ہے اس انداز دے نال حضرت گرامی ایک انسان تذکرہ بڑا سنیا ہے گا زبیدہ خاتون دا زبیدہ خلیفہ ہارون الرشید کی بیوی بڑی نیک بیوی سی اور اس بیوی دے گھر دے اندر 300 نوکرانیاں اسیاں سن 300 نوکرانیاں اور 300 نوکرانیاں دے وچوں 100 نوکرانی 8 گھنٹے قرآن پڑھ دیا سن پھر دوسریاں 100 پھر 8 گھنٹے قرآن پڑھ دیا سن جڑی تیسری 100 سن وہ پھر 8 گھنٹے یعنی 8 گھنٹے انہاں دی ڈیوٹی ہوندی سی قرآن پڑھنے تے سارا دن زبیدہ خاتون دے محل وچوں قرآن دی تلاوت دی آواز آندی ہے 24 گھنٹے قرآن پڑھیا جا رہا ہے زبیدہ خاتون ایک دن ایسا ادھا وصال ہو گیا زبیدہ اور ایک اور دلچسپ بات ہے میں بعد سنانا زبیدہ خاتون اپنے کمرے وچ بیٹھی وال باندھی پئی وال اچانک زبیدہ خاتون کا نوکر آ گیا زبیدہ خاتون وال باہر رہی سی وہ اچانک دروازے جو اندر داخل ہو گیا تو زبیدہ خاتون اینڈ وال اگے کر کے اینڈ وال باہر رہی سی وہ جو ہی کمرے داخل ہوئے وہ دی نظر پہ گئی کہ زبیدہ تے وال باندھی پئی وہ جلدی نہ اتھوں پیچھے نس گیا ایک نظر پہ کو واپس چلا
زبیدہ خاتون نے بھی محسوس کر لیا کہ کوئی بندہ کمرے وچ آیا تو واپس چلا گیا۔ آپ نے بلایا اپنی نکرانی آئی، جی مالکہ ہو، اور میں پتہ کرتا ہے کمرے چ کون داخل ہوئے۔ وہ باہر دیکھا تو غلام باہر ہاتھ بن کے کھڑا ہے، ملکہ تہاڈا غلام کھڑا ہے۔ آپ نے فرمایا اس غلام نو پوچھ جدو کمرے وچ داخل ہویا انہیں میرے جسم کا کیڑا حصہ ویکھیا، کیڑا حصہ ویکھیا۔ اس نکرانی نے جا کے پوچھا نے کیا جدو میں کمرے وچ داخل ہویا نا تے ملکہ انج بال اٹھائے نے، میں او بالاں دا تھلے والا حصہ کچھ ویکھیا، میری اتنے نظر پئی تو میں واپس چلا گیا۔ زبیدہ خاتون نے اپنی نکرانی نو کیا کینچی لے کے کینچی آئی تو زبیدہ خاتون نے انج بال پھڑے تو تھلوں انہوں نے بال کٹ کے سٹ دیتے۔ تو نکرانی کہہ دی ملکہ بال کیوں کٹے نہیں؟ فرمایا سن اے بال ویکھن تے صرف حق میرے خامد ہارون الرشید ہے تے میں وہ بال اپنے جسم تے رکھنا پسند ہی نہیں کرتی جنہیں تے کسی غیر محرم دی نظر پڑے گا۔ یہ وہ مائیں تھی جن کی گود میں اسلام پستا تھا۔ اس زبیدہ خاتون کا جدو وصال ہو گیا یہ مرن تو بعد یہ رشتہ دارہ بچوں کسی نے خواب وچ دیکھا، جدا زبیدہ سنا ما فعل اللہ بکی، اللہ نے تیرنا کی سلوک کیا، آگی اللہ نے میری بخشش فرما دی۔ انہوں نے کہا بی بی ہاں تیری بخشش تے ہونی ہوئی سی، یقیناً ہونی سی، کیونکہ تو کام بھی بڑا چنگا کیتا ہے۔ حاجیاں واسطے تو ایک نہر بنائی جڑی میدان عرفات تک آندی سی جتوں لوگ پانی پیندے سی، تو یقیناً تیری بخشش ہونی سی۔ انہوں نے کہا نہیں اس وجہ تو میری بخشش نہیں ہوئی، نہر دی وجہ تو میری بخشش نہیں ہوئی۔ پھر زبیدہ کس وجہ تو بخشش ہوئی؟ انہوں نے کہا یہ عمل بھی اللہ دی بارگاہ میں رکھیا۔ اللہ نے فرمایا زبیدہ دس کیڑا عمل میری واسطے کر کے آئی؟ میں کہتی اللہ میں تیری رضا دی خاطر نہر بنوائی سی حاجیاں واسطے۔ اللہ نے فرمایا زبیدہ نہر بھی تو تاں بنوائی سی کیونکہ خزانے وچ پیسے سن، جے خزانے وچ پیسے نہ ہوندے تو نہر نہیں سے بنا سکتی۔ کوئی ایسا عمل دس جڑا صرف میری رضا دی خاطر کیتا ہو۔ زبیدہ کہتی جدو اللہ تعالیٰ نے فرمایا کہ میرے جسم تے کب کبھی تاری ہوگی، میں نے سمجھ نہ آئے کہ میں اللہ دی بارگاہ کی جواب دیا، تو اللہ تعالیٰ نے خود کرم فرما دیا ہویا۔ میں نے فرمایا زبیدہ میں نے تیرا ایک عمل بڑا پسند آیا جس عمل دی وجہ تو میں تیری بخشش کر دیتی۔ اس بندے نے پوچھا اے ملکہ کس عمل دی وجہ تو تیری بخشش ہوئی؟ زبیدہ کہتی اللہ تعالیٰ نے فرمایا اے زبیدہ ایک دن دوپہر دا ٹائم سی، دسترخوان تے کھانا چڑیا سی، تینوں شدید بھوک لگی سی، تو ہاتھ اگے ودا کے نوالا توڑ کے جدو اپنے منہ دے قریب کیتا ہے نا تے تیرے کان دے وچ آواز آئی مسجد وچوں اللہ اکبر۔ جدو مسجد وچوں آواز آئی تے تو لقمہ تھلے رکھ دیتا سی، لقمہ تھلے رکھیا تے تیرے سر تو تیری چادر پیچھے ہٹی سی، تو میرا نا سن کے نا دا احترام کر دیا لقمہ تھلے رکھ کے اپنے سر نو چادر نال ڈھکیا سی۔ او پردہ کرنے والی ادا مینوں تیری ایڈی چنگی لگی، اسے ادا دے صدقے میں تیری بخشش فرما دی۔ واسطے گرامی قدر حضرات اپنی بیٹیاں، اپنی بہواں، اپنی بیویاں، اپنی بہناں پردہ کرنے دا حکم تسی دیو، پردہ کرنے دا طریقہ سکھاؤ کہ اے وہ پردہ ہے جس پردہ کرنے دا حکم رب العالمین نے قرآن میں ارشاد فرمایا ہے۔ اے وہ پردہ ہے جس پردہ کرنے دا حکم مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دا دعا ہے اللہ رب العالمین سانو صحیح معنی دے اندر مصطفیٰ کریم دے نقش قدم تچلنے دی اللہ ہمت اور توفیق عنایت فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔